ایک حاجی ملے ہوئے میں آخیا حاجی نماز تہجد پڑھدا پیا مسجد کے اندر 5 وقت نماز پڑھدا جماعت نہیں جان دیتا تہجد پڑھدا وے توجہ کریے مسلمان تہجد پڑھی نماز پڑھ کے بعد وچ جدوں ویکھیا 7 بجے نے بیٹھی اپنے مگر بھالیا موٹر سائیکل تے ہار شکار میں کمپیوٹر لا کے چل بھی کتنا کول چھڈا اور میں کہ حاجی نمازی آندا جی قاری صاحب میں کہ ایک ہی کرن لگا آندا اینو چھڈن چلنا وا میں کہ او چلیا حاجی صاحب چٹھی تیری داڑھی ہو گئی چھڈن والی شے وے اوے حاجی صاحب چھڈن والی شے نہیں قسم وعدہ لا شریک مولا دی جس ملک دے اندر جُتی دی قدر نہ ہوئے جس ملک دے اندر جُتی اک تھلے نہ ہوئے تے نہیں بچ سکتی جس ملک دے اندر او کیڑا مان لے کے ٹریا پھرنا تے کنا تے یقین رکھی بیٹھا ہے کہ تیری میری عزت تے حفاظت کرن گے او چلیا او جڑی قوم مسجد وچ جُتی نہیں بچا سکتی او تیری عزت کیویں بچا سکتی ہے عزت آپ پہ بچانی پینی ہے خود نگہبانی کرنی پینی ہے یاد رکھی قسم خدا دی اج مسلمان مسجد وچ جاوے آندا جُتی مینوں اکھ تھلے رکھنی پینی ہے جُتی اکھ تھلے نہ ہوے تے مسجد وچ جُتی جیسی او 200 روپے دی جُتی مسجد وچ نہیں بچدی بھولیا جدوں مسجد وچ جُتی نہیں بچدی تے بیٹی کالج وچ چھڈ آویں اوارے نوجواناں دے کول قسم خدا دی مینوں بار بار نہ لین لگے شرمندگی ہوندی ہے صرف تینوں احساس دوان واسطے گل کرن لگا وا قسم خدا دی او عزت جیسی جُتی جڑی مسجد وچ نہیں بچ سکتی عزت جیسی قیمتی چیز بگیاڑاں دے ہتھاں وچ کیویں بچ سکے گی ایمانداری نال دس مسلمان اج ایک بندہ جٹ زمیندار ہوے بکریاں دا آجڑی ہوے بکری لے جائے جنگل وچ جا کے چھڈ آوے اوتھے اونوں شیر چیتے چیر جان بگیاڑ چیر جان ایمانداری نال دس بکری دا گناہ ہے یا شیراں دا گناہ ہے یا چھڈن والے دا گناہ ہے تے چھڈن والے دا گناہ ہے تے روز جڑی اخبار بھری ہوندی اخبار تے بیان ہوندا ہے اج فلاں علاقے دی فلاں گرل فرینڈ نے اپنے یار دے نال عدالت وچ جا کے کورٹ وچ کورٹ میرج کر لیا ہوئے پیو نوں پتہ ہی کوئی نہیں لگا بعد وچ حکومت پولیس نال لے کے آندی چل تینوں تیرے یار دے کول چھڈواں متا تیرا پیو تینوں مار نہ دے تیرا بھرا تینوں مار نہ دے حکومت اپنی حفاظت وچ لے جاوے اوے سجنا جڑیاں نسیاں ہوئیاں عزتاں نوں بنا دیندے نے او سجنا عزت نہ سجاوے تے سجنا حق دے بندہ سی اگر حکومت والے ساڈے خیر خواہ ہوندے آندے اوندا منہ دے اوتے 2 کھلے مار دے تے اوندا پیو نوں واپس کر دیندے لیکن حکومت وے کافر دے ساتھ دیندی ہے نسی ہوئی عزت نو پیو جنہ مرضی زور لا لوے ایمانداری نال دسو چودھری تے زمیندارو تے رانیو تے راجپوتو میری گل تے جواب دینا جے اے عزت مسلمان دی نس جاوے تے واپس آ جاوے کچہریاں چ ایک پاسے پیو کھلوتا ہوے ایک پاسے ہوندا یار کھلوتا ہوے عزت کندے نال جاندی ہے تے یار نال جانا چاہے حکومت والے اپنی گڈی چ پا کے لے جاندے نے یا اپنے پیو دے نال بھیجدے نے حکومت والے اپنی گڈی چ پا کے اوندے یار دے نال بھیج کے اوندے نے پھر لکھ لعنت ایسی تعلیم تے جڑی دین مسلمان نو سریام بازار دے اندر اپنے یار نو ملن واسطے موقع دے دے اوے سجنا جڑا اپنی میں تو ہنے گل سنائی ہے بکری نو جنگل وچ چھڈ آوے آندا پیا چھڈن والے دا قصور ہے ہن حاجی صاحب عدالت وچ جا کے تے پریشان ہو کے واپس آ جاتا ہے آندا میری بیٹی پولیس والے نے تکے نال اپنے اوندے مشوق دے نال چلی گئی ہے یار دے نال چلی گئی ہے ہن اپنے سر وچ گلندر منگا کے بندہ رکھ میرے سر وچ لتر مارے کاندے واسطے کہ جدوں 5ویں 6ویں تو لے کے 10ویں 11ویں وچ تے آپ چھڈ آیا سا ہن اگا اونے اپنی مرضی نال لو بگیاڑ لے گیا تے لتر چھڈن والے نوں پہنے چاہیے نے نہ بکری دا گناہ ہے نہ بگیاڑ دا گناہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق
تعلیم مصطفیٰ، تعلیم مصطفیٰ، نظام مصطفیٰ، شہر اسلام استاد محترم پیر سید مرتب علی شاہ صاحب۔ اور ویکھو سجنا رب دے نبی دی تعلیم نے جڑیاں عورتاں تیار کیتیاں نے، جا دیکھ لے شام کیم دی بارگاہ چلا جا، حجر شام کیم، شام کیم دی بارگاہ چلا جا، مسلمانہ سیدزادیاں دا دربار اٹھے گا وے، ویکھ جنہاں نو اللہ دے قرآن نے تیار کیتا ہویا وے، سیدزادیاں دا دربار، اس دربار دے تے جڑی بی بی دے پیٹ وچ بچہ ہوئے، بی بی بھی سیدزادیاں دے دربار تے نہیں جا سکتی۔ قرآن نے تیار کیتیاں بیبیاں سیدزادیاں نے، غیر بی بی دے پیٹ وچ بچہ ہوئے تو سیدزادیاں دے دربار تے اندر نہیں جا سکتی، کیونکہ منڈا ہوئے گا اوندا حمل ضائع ہو جاوے گا۔ سجنا اینی غیرت تے حیا وے، نہیں یقین ہوندا تے شیر گڑھ چلا گا، شاہ شجاع کر سید ابراہیم داؤد بندگی رحمت اللہ تعالی علیہ سرکار دے آپ دے مدار پاک دے قریب جناب والا سیدزادیاں دے دربار نے، غیر بندہ قبراں تے نہیں جا سکدا، جنہ دی غیر بندہ قبرہ تے نہیں جا سکتا، رب دے قرآن نال تیار ہوئیاں نے۔ مفتی عرب و عجم حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی مدعز اللہ العالی کے حقائق پر مبنی ایسے روحانی بیانات جنہیں سن کر مرد مسلم نیند غفلت سے بیدار ہو کر اپنی منزل حقیقی کی طرف انشاءاللہ تعالی روا دواں ہو جائیں گے۔